السلام علیکم۔ پنجابی ولاگ وچ سارے بھائیاں نوں خوش آمدید کہنا کہ اج دے جو ساڈا ولاگ اے، اوہ ہیگا جی کہ پنڈاں تھاواں تے تھریشر لگدی اے تے کس طرح کنک نکالی جاندی اے۔ اوہ تہاڈے بالکل سامنے جی۔ ایہہ بڑا پرانا رواج چلیا آندا اے کہ تھریشر ہے، نال ٹرالی لگائی ہوئی اے تے اک بندہ دتھے تے اے جی، باقی اوہنوں لیا کے دے رہے نیں تے اوہ گارا لا رہیا ہیگا تھریشر وچ۔ تے ایہہ جی ویکھو، پہلے شاپر وغیرہ یا پلیاں ہوندیاں نیں، اوہ ڈالیاں جاندیاں نیچے۔ تے اک بندے دی ڈیوٹی ہوندی اے کہ اوہ دانیاں دا بٹھل بھر بھر کے تے چکی آئے تے اک سائیڈ تے ایہناں دے اُتے ڈھیر لائی آئے۔ تے ایہہ جی ہوندے نیں، لیبر بنی ہوندی کنکاں تے، جیہڑی من سوا من تے کلہ کڈھدے ہیگے نیں۔ تے اوہناں وچوں ہی اک بندہ ہوندا اے کہ اوہدی اک ڈیوٹی پکی لگی ہوندی اے دانیاں تے، تے دانیاں والا بڑا کم اوکھا ہوندا اے۔ تے ایہہ تسیں تہانوں میں نزدیک لجا کے وی چیک کروا دیندا ہیگا کہ جیہڑی تھریشر ہوندی اوہدے وچوں کس طرح دانے آندے ہیگے نیں۔ ایہہ دیکھو جی تہاڈے سامنے کہ ایویں ایہدا چھج ہوندا تے ایہہ بھر بھر کے آ رہیا ہوندا تے اگے بٹھل رکھے ہوندے آ تے ایہہ تقریباً 1 توں 2 منٹ دے وچ بھر جاندا اے تے فیر اوہ ایہنوں چکدا اے تے آہ دیکھو جی ڈھیری تے سٹ دیندا اے جی۔ تے ایہہ ویکھو جی، اگر دور توں کنک لیانی پے جاوے، پینڈا واہوا سارا ہوئے، تے فیر ایہہ اک لائن بنا لیندے نیں تے فیر اگوں اک ادھا پندھ لے کے آؤندا بھری، اوہدے توں لیندے نیں تے دوسرا فیر اوہنوں پکڑاؤندا تے اوہ فیر ایتھے ٹرالی کولے لیاندے نیں تھریشر تے۔ ایہہ تھوڑی جیہی واہوا دور ہے سی تے ایہہ دیکھو جی جیہڑا لے آئے جا رہے نیں۔ تے ایہہ دیکھو جی، ایہنے دو بریاں اک بنھیاں ہوئیاں نیں اک بری دے وچ۔ تے آہ دیکھو جی سٹ رہے نیں تے اوہ بھائی گارا لا رہے ہیگے نیں۔ ایہہ دن دے تقریباً 7-8 ایکڑ ڈیلی دے کڈھدے ہیگے نیں تے رات نوں وی لیبر لگی رہندی ہیگی آ۔ تے بہت اوکھا کم ہیگا، لیکن بس غربت ہے تے کرنا پیندا نیں۔ ایہہ جی پنجاب دا ضلع بہاول نگر توں تسیں دیکھ رہے ہو تے دیکھو اجے کنک ہی پئی ہیگی چار چفیروں، کیونکہ پاکستان وچ سب توں زیادہ جو گندم ہی بوئی جاندی ہیگی اے۔ ایہہ دیکھو جی، دور دراز توں بریاں تقریباً 2-2 ایکڑ دے فاصلے توں لے کے آ رہے ہیگے نیں۔ تے ایہہ جی بڑا محنتی بندہ اے، ایہہ سارا دن کلا ہی گارا لاندا ہیگا۔ ایہدی ڈیوٹی ہی گارے تے لیبر نے لائی ہوئی اے، ایہدا کم ہی۔ تے ایہہ ویکھو جی، ہن ایہناں دے روٹی کھان the time ہو گیا۔ تے ایہہ دیکھو جی، کھانا کھا رہے ہیگے نیں۔ تے ایہہ بالکل ایویں پنڈاں دا ماحول اے تے ایویں کنک نکلدی اے۔ تے انشاءاللہ تہانوں ہور وی میں ولیج دے انٹرسٹ تے دلچسپ قسم دیاں ویڈیو تہاڈے نال شیئر کراں گا۔ تسیں میرے چینل نوں سبسکرائب کر لیا جے۔